بڑی مہربانی عرضے کے رنگ پور دے قابل غور سائی رنگ پور دے رنگ ٹھکرا دے وے جیڑا لگدا پیار دے رنگ تو لکھاں تخت ہزارے وار چھڑی من اس مخلص سجن دے جنگ تو تے اللہ پاک نظیر محفوظ رکھے اللہ پاک نظیر محفوظ رکھے سپ جائے انسان دے جنگ تو اللہ پاک نظیر محفوظ رکھے سپ جائے انسان دے جنگ تو چنگا دشمن 100 واری بہتر ہوندا ہے بد نسلے سجن دے سنگ تو بد نسلے سجن دے سنگ تو 2 شعر ہو گئے تے عرض ہے کہ تیسرا کہ میرے جدا سائیں اپنے بختان دے پرواز اچھ یار پتنگ رہے ریا تخت ہزارہ یاد بھی نہ ان ٹھاٹ دے وس دے جنگ رہے میرے جدا سائیں اپنے بختان دے پرواز اچھ یار پتنگ رہے ریا تخت ہزارہ یاد بھی نہ ان ٹھاٹ دے وس دے جنگ رہے تے حالات دا قیدو گھات چا مہربانی جناب حالات دا قیدو گھات چا حالات دا قیدو گھات چا نہ آخر اگلے جنگ رہے زندگی دے ختم سواد ہو گئے جدا سجن نظیر نہ سنگ رہے جی میں تعبیر کرنا چوتھا مان میں جی جناب اچھا تعمیل ہو سی جناب ہاں جی عرض ہے کہ گزارش ہے کہ تینوں مانگ میں بخت دے خواباں دی تینوں مانگ میں بخت دے خواباں دی میرا چند تعبیر نہ لبسی زردار دے لفظاں چ چھک دی اصلی تاثیر نہ لبسی رکھی یاد جناب نو میں ورگا کوئی قائم ضمیر نہ لبسی وقت جنگ تو لے کے رنگ پور تائیں تینوں قطن نظیر نہ لبسی رکھی یاد جناب نو میں ورگا کوئی قائم ضمیر نہ لبسی وقت جنگ تو لے کے رنگ پور تائیں تینوں قطن نظیر نہ لبسی جی جی جناب میرے پیارے عزیز رستم جوہر صاحب کی فرمائش جی احمد نواز عادل صاحب جی عرض ہے کہ تسی عرض ہے کہ تسی وڈے شاہ زور تے ہستیاں آلے میں مفلس تے نادار تسی وڈے شاہ زور تے ہستیاں آلے میں مفلس تے نادار پر قسم خدا دی ملک تو وکھرا تھوڑی ذات دا تابع دار کسے غلط کا سایہ ہے جو میں نال تھوڑے زدہ لامن کان تیاراں ایڈا کدہ نظیر دا سر پھرے آئے ایڈا کدہ نظیر دا سر پھرے آئے جو میں ٹکر پہاڑ نو مارا یہ بڑی نظیر صاحب بتا گیا جی کرا بھائی بن سی دیساں ایک منٹ کو
جی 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 ہاں جی تعبیر اسی جناب یہاں فرمائش ہے جی بندی کہ بادر نواز ٹوانا آپ ہٹالی میرے پیارے عزیز نو انہوں دی فرمائش ہے جی کہ ساڑھے دشمن قدن دے لگے ہوئے ساڑھے دشمن قدن دے لگے ہوئے نہیں سانو وکھو وقت کرن دے آرے ساڑھے کنہ وچ زہر گھلن دے وقت دے بڑے بن کے سجن پیارے تے بڑی سیانا کسے نو جا نہ دیویں اجے لگنا ہی دھیر ہو لارے ہکی مار نظیر لٹی منا نہیں دعا گھرانو ہکو جائیا کیا تو سوچے کی ہے جی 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 میرے پیارے عزیز دوست چھوٹے بھائی جناب ملک طارق صاحب دی فرمائش جی دوڑ دی سنے ہونا تو سن کے طالب دی کس طرح جی عرض ہے کہ تیری سکھ دی سکھ تو ترٹ ویسن میرے سانپ دیاں رسیاں بھگیاں تیری سکھ دی سکھ تو ترٹ ویسن ملک طارق سے تیری سکھ دی سکھ تو ترٹ ویسن میرے سانپ دیاں رسیاں بھگیاں جب وطن تے ہٹ نہیں تا عدم دے شارچ پکھی واس پہلین دے نہیں جگیاں آیا شوق شریک دے سانگیاں دا ہینی دل دیاں آساں پگیاں چھوٹ ویسی یا چوپ نظیر دا چان پیا کری سرداریاں لگیاں جلے دیاں کھجیاں نہیں میرا بھائی والو کے کنڈو کہیں دیاں کھجیاں جی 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 میں سننے لگا جناب تھوڑی فرمائش جناب میرے دوست جناب ملک حافظ توصیف افغان صاحب دی فرمائش ہے شیر جی قابل غور بھائی جان توجہ بھائی ایک تاڑی مارو جاگو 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 سجنانو گھر ون مل دے آسے کیڑا ساڑے وچ کملے آ سجنانو گھر ون مل دے آسے کیڑا ساڑے وچ کملے آ آسے قائل خود مختاری دے کائی پوچھ نہیں کریے جے آ تے وچو ہر کوئی غرض دا دے لیا اتو عرضی خلق دا لے آ واکھے نظیر دے ہڑے آندی واکھے نظیر دے ہڑے آندی ہویا کہتے سوچیا کہ ہاں جی جناب بند پیش خدمت ہے جی جناب رستم جہاز صاحب دی خصوصی فرمائش ہے جی تو عرض کریں نا کہ تینوں بخت چی یاد اوقات نہ رہی ڈنگ سب تھے بھی بخت دے آئے تینوں بخت چی یاد اوقات نہ رہی ڈنگ سب تھے بھی بخت دے آئے چنگے وقت دی ٹھاٹھ چ کم ظرفا او میں کو تو مانگو سجن میں آیا تے جداں لکی آئی بولی جنس وفا دی اساں سیر بھا پہلایا جداں لگی آئی بولی جنس وفا دی اساں سیر بھا پہلایا جداں مکی آئی مار نظیر دے نا جداں مکی آئی مار نظیر دے نا بندے ٹر کے ویکھن آیا جداں مکی آئی مار نظیر دے نا بندے ٹر کے ویکھن آیا تینوں وقت جو ڈھائے ہوئے ہیں تینوں وقت جو ڈھائے ہوئے ہیں ایڈا مغرور نہ ہو ساڑھے ہتھاں وچوں گئے ہوئے اچھا جی جی جی
جی شیر قابل غور جناب کہ کری غور کمدیاں ہتھاں دی ایک خستہ جئی تاری رہی کری غور کمدیاں ہتھاں دی ایک خستہ جئی تاری رہی ہر لفظ مسائب کے روپ ہر لفظ مسائب کے روپ دے وچ میرے ہاڑیاں دی تقریر رہی ہر لفظ مسائب کے روپ دے وچ میرے ہاڑیاں دی تقریر رہی تے تیرا نوکر اکھی اگے رکھ بندہ تیری حسڑ کے نت تصویر رہی تیرے ہجر طویل دی تلخی تو تیرا بہو پریشان نظیر رہی جی عرض ہے کہ عوامی رنگ ہے جی ماحول ویک کے آنکھوں تو غزل نظم اشفرات دے من چلو دوڑا ہے جی فرمائش بڑی جیسا جی فرمائش جناب عرض ہے کہ تیتھے اوڑک ہاتھ اللہ راسیاں رکھنا ہے پہلے سوڑی سنگت تو رج لے ہی دو دیوں اول جھول سجنا دی جیویں دل لئی سکیاں سج لے تے چنگا رس ہیں اپنے بختاں وچ میری تنگ گزران نو کج لے نہیں تا بھرم نظیر دے رب رکسی تو اے جتھوں تائیں بھجنا ہے مہربانی دا نہیں تا بھرم نظیر دے رب رکسی تو اے جتھوں تائیں بھجنا ہے باج لے جیڑے میتھو ڈھیر سہولتاں دینی جیڑے میتھو ڈھیر سہولتاں دینی میرا سجن انہاں وچ رچ بن لڑ نپ لے بختاں والیاں دا میری تنگ گزران تو بچ بن بندے آتے آئے بندے آتے آن پر میں نہ مندا کر اے بھی کوڑ دا سچ بن بدبخت نظیر تا سٹ جو گھتے ہی بدبخت نظیر تے سٹ جو گھتے ہی تو جے کسے خوش بخت نو بچ بن تھوڑا جنائی پانی پیا جی پیا پانی جو بھائی پیٹرول ختم ہو گیا چل رہی پانی بھی ٹھنڈا نہیں سی رات جگہ اپنا جو شیر دا معاملہ اس کی آجی نہیں گھوڑ شیرہ پہلے سے جی جی ویڑے دی بانڈ بھائی جی قابل توجہ جس طرح میں جھنگ دے ہزارے اور رنگ پور دے 4 بانڈ پیش کیتے اسی طرح ویڑے دی بانڈ 4 بانڈ چھوڑا اچھا دکھیا ہے اگر ویچ میں ایک بھی لفظ غلط لائے ہوئے یا جھوٹ بولے ہوئے تو مٹ جناب جو مرضی حالات حاضر رکھ کے ویڑے دی بانڈ کی تھی عرض ہے کہ بندے راٹھ جہان تو ٹردے رہندے پئی ہوندی یہ ختم کا جاتی مہربانی صاحب بندے راٹھ جہان تو ٹردے رہندے پئی ہوندی یہ ختم کا جاتی پئی ہوندی یہ ختم کا جاتی اقتدار دی آڑ اچ پے کر دیں بیلی بیلیاں نال چلا کی اقتدار دی آڑ اچ پے کر دیں بیلی بیلیاں نال چلا کی تے اکا کوڑے آج کل سچیاں دی نہیں لکڑ پدن دے ٹاکی اکا کوڑے آج کل سچیاں دی نہیں لگن پہ دن دے ٹاکی وڈا منک نظیر شیراں تے ماری وقتے میں گدڑ پلا وڈا منک نظیر شیراں تے ماری وقتے میں گدڑ پلا کی بھائی جی آج انہوں ہی اڑا رہے ہیں اے ویڑے دی بانڈ جناب ہر دیکھ کے کیڑی بانڈ رہ گئی اس دور دے وچ کوڑے پہ سچی یار سدین دے
دکھ لگدا ہے پھول گل باسی دے بتے گل دا ہار سدی دے پھول گل باسی دے آئے گلاب چمیلی دال اور گل باسی رکھ چھڑو تو پہچان ان کوئی نہیں کرے کیڑی ونڈ رہ گئی اسے گل دا دکھ کیڑی ونڈ رہ گئی اس دور دے وچ کوڑے پیس چ یار سدیندے دکھ لگدا ہے پھول گل باسی دے بتے گل دا ہار سدیندے تے حیران نظیراں بے جرتے آج کل پنج مار سدیندے جڑے اپنی آپ مکا نہیں سکتے بتے او پرے ہار سدیندے آج نہ تو اپنے جنہ تو اپنے گھرے دے لولے مکدے نہیں ہو لوکاں دے ڈیرے بنے دے جیڑے اپنی آپ مکا نہیں سکتے بتیو پر یار سدیندے سوکھی لبتی بھائی جی توجہ سوکھی لبتی پاگ لجپالیاں دی کسا کیوں لجپال جلندے سوکھی لبتی پاگ لجپالیاں دی کسا کیوں لجپال جلندے حقدار ہوندے نا وہ رتبے آندے جیڑے جتن نظیر کٹیندے حقدار ہوندے نا وہ رتبے آندے جیڑے جتن نظیر کٹیندے تے ہوندہ اتر ہمیشہ شیشیاں وچ بھائی جی قابل غور ڈرمائی تیل ہوندہ اتر ہمیشہ شیشیاں وچ کی کڑ میں نہیں سمجھندے ہوندہ اتر ہمیشہ شیشیاں وچ کی کڑ میں نہیں سمجھندے کد کاٹ تے نکتی گل ہوندی بندے اوتھ نو شیر ہوندہ اتر ہمیشہ شیشیاں وچ ہوندہ اتر ہمیشہ شیشیاں وچ کئی کڑمے نہیں سمجھندے کد کاٹ تے مکدی گل ہوندی او بندے اوتھ نو شیر جی میری پسند کا شعر میں بھائی جی عزت نفس نو خودداری اپنی ملحوظ خاطر رکھنا تے جی جی باندھ ایک بن پڑھ لیں گے جی ایک بار جوانی آئے رنگ شہنشاہ سخ دی لگی ہے پڑھ جو دینا لگا دین اس رکھیا ہے اصل ہے بھائی بہت بڑی بیمار آدمی ہے جگراتا پھر پرے راتا دا جی چلو جی میں سنا جی وہ چل جاتا ہوں چوک میں لگا رہا